دوستو، لیکن ادب اک ہور چیز دا ناں اے، ساڈے اج کل دے دوستاں دا ماحول ہور اے۔ میں تاں انہاں نوں وی گزارش کرساں کہ کوشش کرن کہ ایہہ جتیاں، کتے ادب وچوں کڈھ دینے چاہیدے نیں۔ ایہہ اک روایت بن گئی اے، کتا رکھدیاں واری بندے پرکھ کریندے نیں تے جتی پوجن کن رلائی ونج۔ کسے تے تنقید نہیں ہے، لیکن ادب نوں تسی جتنا بے ادبی نال پیش کرسو، تہاڈے توں دور ہو جاسی۔ ایہہ کنفرم گل ہے۔ میں گزارش کرنا ہے، قطعہ: خداواں دی بھیڑ اچ خدا لبھدا وتنا۔ خداواں دی بھیڑ اچ خدا لبھدا وتنا، زمانے دی اکھ چوں حیا لبھدا وتنا۔ اور بے عقلی دی طالب اخیر ہوئی ودی اے، صدی 15ویں وچ وفا لبھدا وتنا۔ لکھاں وسدے دور اچ سجن بنے، جنہاں پیار جتائے مڑ چھڈ گئے۔ کئیاں دو دینہہ تے کئیاں چار دیہاڑے، میرے حال ونڈائے مڑ چھڈ گئے۔ پہلے اپنے گل، کدی ویکھیا بیلی کیویں رل کے ٹردے نیں؟ پہلے اپنے گل، مڑ میں دے بازو، میرے گل چا پائے مڑ چھڈ گئے۔ تے میں طالب جنہاں نوں راج کرائے، انہاں بھیک منگائے مڑ چھڈ گئے۔ مرضی آلیو، بلالیاں آلیو، تہانوں مڑ سمجھ نہ آوے تے تہاڈی شوق دی گل ہے۔ میں گزارش کرساں تہاڈے مقامی شاعر جناب سید ظہیر کشور صاحب، جناب سید ظہیر کشور صاحب۔ تے کہ کھسر پھسر بند کائی نہیں کرنی، تسی چپ کر کے گھر وگ وینا۔ دوجی گل ایہہ ہے کہ توجہ نال سنسو تے تالیاں مارسو۔ جے میں رہنا سٹیج سیکرٹری تے تہانوں تالیاں وی مارنیاں پونیاں تے شاعراں نوں سننا وی پونا، پکی پیڈی گل ہے۔ مہربانی تہاڈی، اپنے طور تے سن لو تاں۔ کیڈا یار غریب صاحب شام تے تہاڈے نال رابطہ ہی نہیں کیتا، اوہ شاعر وی آئے تے اپر ویندے رہن، غریب صاحب وی اپر ویندے رہن، تہاڈے نال کسے گل ہی نہیں کیتی۔ ہن تے تہانوں میری گزارش ہے بھئی شعراء کرام بڑا اچھے لکھدے نیں، انہاں نوں سنو، توجہ نال سنو، انشاءاللہ سکون ہوسی تہانوں۔ سب آئے ہوئے معزز مہماناں نوں میرے طرفوں السلام علیکم۔ تیرے شان دی کی تعریف کراں، تیرے شان دی کی تعریف کراں، توں جو پنج تن پاک دا رب ہیں۔ تیرے شان دی کی تعریف کراں، توں جو پنج تن پاک دا رب ہیں۔ تینوں سجدہ کل رسول کرن، تینوں سجدہ کل رسول کرن، توں جو کل کائنات دا رب ہیں۔ اے قادر، اے کشور قادر ہئی کل دھرتی تے، اے کشور قادر ہئی کل دھرتی تے، اے کشور قادر ہئی کل دھرتی تے، نالے فلک زمین دا رب اے۔ اے فریاد چا سن توں عاشقاں دی، عربی دے عاشق رب اے۔ میں اک نظم لکھی شکوہ، اوہ جناب دے سامنے میں پیش کردا۔ اے خدا، اے خدا، میری مرضاں دا لقمان دے چا۔ اے خدا، میری مرضاں دا لقمان دے چا، چاہندا ہاں جینوں میں حد توں زیادہ، او انسان دے چا۔ آہندا ہے، پوجا صبح شام اوندی میں کرساں، پوجا صبح شام اوندی میں کرساں، میری مرضاں دا مینوں لقمان دے جا۔ نگاہ کرم دی او میتھے کریندا رہوے، نگاہ کرم دی او میتھے کریندا رہوے، میں وی ویہندا رہواں، او وی ویہندا رہوے۔ تیرا جھٹ دا جھٹ وی نہیں لگنا خدا، تیرا جھٹ دا جھٹ وی نہیں لگنا خدا، میری بادشاہی دا سلطان دے چا۔ چاہندا ہاں جینوں میں حد توں زیادہ، او انسان دے چا۔ اوندے آون دے کیتے، اوندے آون دے کیتے پلکاں وچھاواں گا میں، او پلکاں توں لنگھسی تے دل تے بٹھاواں گا میں۔ سک رحمان میری ہن توں چلا، سک رحمان میری ہن توں چلا، جیہڑا ازلاں توں ہے میرا مہمان دے چا۔ چاہندا ہاں جینوں میں حد توں زیادہ۔ سہہ گئے ہو؟ بھئی وعدہ وفا ہمیشہ اوہ کردا رہوے، بھئی وعدہ وفا ہمیشہ اوہ کردا رہوے، چوٹ مینوں لگے اوہ وی مردا رہوے۔ آہندا اے بھئی وعدہ وفا ہمیشہ اوہ کردا رہوے، چوٹ مینوں لگے اوہ وی مردا رہوے۔ آہندا اے ہے کشور دی خالق یا التجا، ہے کشور دی خالق یا التجا، میرے مٹی دے پتلے نوں ہن جان دے چا۔ چاہندا ہاں جیہنوں میں حد توں زیادہ، انسان دے چا۔ اج ویکھ کے منظر اجڑن دا حالات توں ڈر لگ گیا اے۔ اج ویکھ کے منظر اجڑن دا حالات توں ڈر لگ گیا اے۔ میرے دل دے اندروں ویکھ تے سہی، صدمات دا گھر بن گیا اے۔ تیتھوں نکھڑ کے میں نہیں جی سکدا، تیتھوں نکھڑ کے میں نہیں جی سکدا، تیرا پیار اثر کر گیا اے۔ جیہڑا وسدا ہا کشور دنیا تے، ہک عام بشر بن گیا اے۔ پہلے ویندن سنگت بناون توں بندے جھٹ دا جھٹ ازما کے۔ پہلے ویندن سنگت بناون توں بندے جھٹ دا جھٹ ازما کے، بیلی ماڑے اکثر ڈھاندے نیں یاری اچیاں دے سنگ لا کے۔ اوہ ہن ہور کسے دا ہو چلیا اے، اوہ ہن ہور کسے دا ہو چلیا اے، میرے جگر تے تیر چلا کے۔ او ویکھ لے کشور گلیاں وچ بندے وتدے نیں سجن کھڑا کے۔ ہر شے دا ول ہے، میک پاون دا ول نہ۔ ایہہ دوستو۔